السلام علیکم تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ کی حال چال اے؟ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر لوو۔ میرے پچھے تسی جتھوں تک وی تہاڈی نظر جاندی اے تے میں تہانوں وکھاواں تے آلموسٹ ہر پاسے جیہڑا نا اوہ کنک کھلوتی اے تے اتوں جیہڑا سب نالوں وڈا ڈر اے اوہ وے بدل دا۔ تے بدل تے کنک دی جیہڑا وے نا اوہ آپس چ ایس ٹائم فل پورے بھاراں دے نال جیہڑی اوہ لڑائی چل رہی اے۔ تے اللہ پاک خیر و عافیت دے نال جیہڑا نا اوہ کنک نوں اپنے گھراں تک لائیے، ساڈے گھراں تک جیہڑا اوہ لائیے۔ تے کنک، تسی وی دعا کرو تے اسی جیہڑا نا، اوہو، آپ صاحب کی کرن ڈئے او اللہ آلیو؟ ایہہ آواز چیک کرو ماشاءاللہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کنک ماشاءاللہ فل تیار ہے، یعنی کہ کھڑکن ڈئی ہے۔ تے لیکن جیہڑی خطرے دی گل ہے، اوہ وے موسم۔ ایس موسم چ آہندے نیں کنک دے اتے کسے ایل دا وی سایہ نہیں پینا چاہیدا۔ ایہنوں دھپ تے بہت زیادہ دھپ دی ضرورت ہے۔ گندم ماشاءاللہ جیہڑی تیار ہے۔ تے اک ہور چیز، اودن اسی سٹے چوں دانے گن رہے ساں، اوتھے تقریباً 60 دے کول کول سن۔ تے ایہہ سٹے دے وچ دانے ماشاءاللہ 80، 90 دے کول کول نیں۔ تے ایتھے کنک جیہڑی بہت صحیح ہوئی ہے تے ایہدا سٹا وی اوہدے نال بہت وڈا ہے۔ تے ہن ماشاءاللہ گل ایہہ وے، کل ملا کے کہ دعا کرو موسم دی جیہڑی ہے خیر خیریت رہے تے کنک کنک والیاں دے گھر جاوے۔ تے سارے مل کے دعا کرو، اللہ تعالیٰ موسم واسطے جیہڑا نا کنک واسطے آسانیاں پیدا کرے تے موسم ٹھیک ہو جائے۔ ٹھیک ہوئی ہے، بالکل جی بالکل۔ ساڈی وی دعا ایہہ ہی ہے کہ اللہ پاک کنک نوں خیر و عافیت دے نال جیہڑا نا اوہ ساڈے گھراں تک پہنچا دیوے۔ کنک بالکل تیار ہے، بالکل ریڈی ہے کنک نوں وڈھن واسطے۔ ہن ویکھو جے میں تھوڑا جیہا زوم کر کے تہانوں وکھا سکاں، جیہڑا کہ میں تھوڑا جیہا نیڑے جا کے تہانوں وکھانا واں۔ جنیاں وی مشیناں نیں، ویپر ہو گیا، اس توں بعد پرولا ہو گیا، فیر اس توں بعد ہتھاں دی جیہڑی واڈھی ہے، اوہ بالکل تیار کھلوتی ہے۔ تے وساکھ وی چڑھ گیا وے۔ تے اللہ خیر رکھی، اللہ خیر رکھی۔ ایہہ ہی کوئی 10-15 دناں دے وچ وچ جیہڑا نا اوہ کنک گھراں والیاں دے گھر تک پہنچ جائے گی خیر و عافیت دے نال، انشاءاللہ تعالیٰ۔ پڑھولا وی کھڑا ہے۔ تے اوہ میں وکھانا بالکل، ایہہ جے میں ایتھے فوکس کراں تہانوں کہ ایہہ جیہڑا وے نا جیویں اوہ ایتھے کہی دا نہیں، ون، ٹو، ریڈی، سٹیڈی، گو، بس۔ بالکل، ایہہ چیک کرو جی، پرولا وی ایتھے کھلوتا وے تے ہر پاسے صرف اور صرف ہن جتھے وی تسی جاؤ گے نا، اوتھے صرف کنکاں دی گل ہوندی پئی اے، توڑی دی گل پئی ہوندی اے۔ تے ساڈی دعا وے کہ اللہ پاک خیر و عافیت دے نال جیہڑا وے نا، اوہ کنکاں ساڈے گھراں تک پہنچا دیوے۔ تے یارا، کڈا کو خوبصورت، کڈا کو میں نا پیسفل جیہڑا وے نا، اوہ ایتھے ماحول اے۔ کسے قسم دی کوئی وی ٹریفک دی آواز نہیں ہے، کسے قسم دی کوئی وی ہور آواز نہیں ہے۔ ٹوٹلی پیسفل، ٹوٹلی نیچرل جیہڑی ہے نا آواز، پیسفل ماحول ہے ایتھے یارا۔ بڑا ہی شاندار ماحول ہے یار، کڈا کو سکون نہیں پیا ہوندا ہے یار۔ اسی اج سیر کرن آئے ساں، سیر کرن توں بعد ساڈا پروگرام بنیا دوانا کھان دا، تے اسی جیہڑا نا اوہ اگے آئے آں، اک پل دا جیہڑا نا اوہ اک ہسٹوریکل پل سی، اوہ چیک کیتا وے۔ تے ایتھے لا کے ایویں اچانک ہی بیٹھے آں تے یارا، کڈا کو خوبصورت نظارہ، جتھوں تک کیمرہ تہانوں وکھان ڈیا، تہاڈی اکھ ویکھن ڈئی ہے نا، سونا ہی سونا۔ سونا ہی سونا وے۔ تے ایہہ سونے نوں ایس ٹائم سب نالوں بہتا ڈر جیہڑا وے نا، اوہ وے بدل دا۔ تے جیہڑا بدل ایس ٹائم پورے عروج دے نال بنیا وے۔ تے سارے دعا کرو تے اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ رب راکھا۔